بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے، تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ تے اج اک نویں ولاگ دے نال حاضر ہویاں۔ دل کیتا سی کہ پنڈوں باہر چلیے، کسے چھاں دے تھلے بہہ کے گلاں باتاں یاد کریے پرانیاں۔ تے سانوں اک ڈیرا لبھا اے جتھے ماشاءاللہ بڑے خوبصورت امباں دے درخت لگے نیں تے اتے پھل وی لگا اے۔ رس گیا نی چمن دا مالی، امباں نوں جدوں بور پیا۔ ایہہ بور پیا، تسی ویکھ رہے او، بور توں بعد پھل جیہڑا اوہ وی تقریباً تیار ہون دے مراحل وچ اے۔ کچیاں امبیاں نیں۔ سانوں اپنا بچپن یاد آ جاندا کہ سارا دن جیہڑا اے اوہ جیہڑیاں کچیاں امبیاں نیں اوہ کھوہ کے کھاندے رہنا، کٹ کے چٹنی بنانی، مگروں مڑ جیہڑا اوہ جگر گرم ہو جانا، پیشاب پیلا ہونا تے گھروں مار پینی بئی تسی کچیاں امبیاں کھان گئے سو۔ اوہی امبیاں دے بوٹے جیہڑے نیں اوہی اج ساڈے سامنے جیہڑے نیں موجود نیں تے اوہ اوسے طرح نیں۔ انسان دی کوئی میعاد نہیں، رکھاں دی وی میعاد اے، باقی وی ہر شے دی میعاد اے، بڑا بڑا چر کڈھ جاندے نیں۔ انسان جیہڑا اے، اوہدا کوئی پتہ نہیں کہ اوہ کس وقت جیہڑا اے، اوہ ختم ہو جائے۔ جی ناظرین، اسی اگے چلنے آں۔ امباں دے بوٹے اساں ویکھے نیں تے ڈیرے تے چلنے آں تے اوتھے چل کے ویکھنے آں بئی کیہو جیہا ماحول اے تے کی کجھ اوتھے جیہڑا اے اوہ موجود اے۔ موٹر وی لگی اے، بابے وی بیٹھے نیں تے اوہناں نال وی گل بات کرنے آں۔ آؤ۔ جی ناظرین، تسی ویکھ رہے او کہ ڈیرے تے اسی آ گئے آں تے ڈیرے تے آ بالکل کچی کلی اے، کچا جیہڑا گارا ہوندا اے، اوہ جوڑ کے اتوں لپائی کیتی اے۔ ایہہ ساڈے پنجابی ماحول دا اک حصہ اے۔ ایہدے نال ای پنجابی ماحول جیہڑا اے اوہ جیوندا اے۔ موٹر لگی اے ایہدے اندر، ٹیوب ویل لگا اے، اگے حوضی بنی اے، تسی ویکھ رہے او۔ بڑا ای خوبصورت ماحول اے۔ جامنو تے امب دیاں جیہڑیاں گوڑھیاں چھاواں نیں، اوہناں دے تھلے خوبصورت جیہا ڈیرا بنیا اے۔ ڈیرے دے اتے جناب اک سائیڈ تے موٹر اے، مگر اوہدے کمرہ بنیا اے تے نال پچھلی سائیڈ تے جیہڑا اے اوہ نلکا لگا اے۔ آؤ چیک کرنے آں، نالے ہتھ منہ دھونے آں نلکے تے، تے نالے ویکھنے آں بئی نلکے دا پانی وی بہت ٹھنڈا اے ماشاءاللہ۔ کیا بات اے! چھاں دا ایہہ فائدہ ہوندا اے کہ ڈیریاں تے چھاں بنائی جاندی اے، اوہدی فیر نلکے تے موٹراں دا پانی جیہڑا اے اوہ وی ٹھنڈا ہوندا اے۔ بڑا ای دلکش ماحول اے تے مینوں تے بڑا مزہ آ رہیا۔ میں تے ہتھ منہ دھوتیاں بغیر نہیں رہ سکدا اس ٹھنڈے پانی چ۔ اک واری بندے دی طبیعت پوری فریش ہو جاندی۔ چار چفیرے ویکھیے تے کجھ کدو ہوئے نیں، کجھ جیہڑیاں پیلیاں نیں اوہ اجے واہیاں نیں، اوہناں نوں ریسٹ مل رہی اے اگلی فصل واسطے۔ تے کجھ جوار بیجی گئی اے، کجھ ٹریکٹر جیہڑے نیں سائیڈ تے اوہ لیول کر رہے نیں لیزر نال۔ جی ناظرین، امید کرنا کہ ماحول تہانوں پسند آوے گا تے ہور وی تہانوں اجے اس ڈیرے تے، ایہہ بڑا تاریخی ڈیرا اے، ایتھے بڑیاں بڑیاں ہستیاں وی تے چیزاں وی موجود نیں۔ آؤ تہانوں اوہ وی وکھانے آں۔ جی ناظرین، تسی ویکھ رہے او کہ بابے ہوری ماشاءاللہ موجود نیں۔ اوہناں کول بڑا تاریخی ریڈیو اے تے بابے ہوری مینوں وکھان دے، اک واری میں ویڈیو دے وچ وکھاواں۔ ایہہ چیزاں جیہڑیاں نیں اوہ ختم ہو گئیاں۔ ایہہ سارا پنڈ وی پھر لویے تے سانوں کدھرے وی جیہڑا نا ایہہ ریڈیو نظر نہیں آئے گا۔ ماشاءاللہ پورے سگنل لے رہیا اے۔ تے کنے چینل دیندا بابا جی ایہہ؟ تن ایف ایم۔ اچھا، خبراں خبراں وی سن لیندے او؟ میں اپنے بزرگاں کول ریڈیو ویکھیا، دادا جی کول ریڈیو ہوندا سی، اوہ ریڈیو میرا پورا وی کئی سال رکھیا۔ اوہ اسی وی اوہدے اتے خبراں وی، گانے وی سندے ہوندے ساں، ایف ایم چلاندے ساں۔ تے بڑی دیر توں بعد ایہہ چیز جیہڑی اے اوہ نظر آئی۔ ایہہ چھاویں وی، ریڈیو وی، بابے ہوری وی، ماشاءاللہ بڑا سوہنا ماحول اے تے دیسی ماحول دے وچ جیہڑا اے اوہ مزہ لے رہے نیں۔ تے نال ای ایہہ کچی کلی اے، ایہدے وچ ٹیوب ویل لگا اے، ایہہ وی ساڈے پنجابی کلچر دا حصہ اے۔ تے اگے اونج فیر جیہڑے کھیتی باڑی والے اوزار نیں، اوہ ڈیریاں تے اگے موجود ہوندے نیں۔ ماشاءاللہ خوبصورت، خوبصورت ترین جگہ اے، پرسکون ترین جگہ اے۔ انج دیاں تھاواں جیہڑیاں نیں ہتھوں پلیوں ڈھیر سارے پیسے لا کے وی اج کل نہیں جے لبھدیاں۔ ایہہ گل جیہڑی جھوٹی جے، شہراں دے وچ کوئی گل نہیں جے انج دی۔ ایہہ گلاں پنڈاں چ ای رہ گئیاں جے تے پنڈاں والیاں نوں رب دی بڑی وڈی نعمت اے کہ اوہ جنتاں دے وچ بیٹھے۔ جی ناظرین، اج دا جیہڑا ماحول اے، تہانوں ودھیا لگا ہووے گا، پسند آیا ہووے گا۔ اسی اگے چلنے آں، مزید تہانوں وکھانے آں کہ دھپ دی شدت وی ودھدی جا رہی اے۔ ایہہ بوٹے جیہڑے نیں، ویکھ رہے او تسی کہ ایہہ میرا خیال اے جدوں ناڑ ساڑیا جاندا اے کنکاں توں بعد، اوہدے سیک دی وجہ توں جیہڑا اے نا، ایہہ سڑ گیا۔ ایہہ ہن مٹھے دا بوٹا اے، لیکن مٹھے دا بوٹا جیہڑا اے اوہ سڑ گیا۔ تے ایہہ نال شتوت اے، شتوت نہیں، ایہہ وی کوئی ہور ای شے وے۔ ایہہ نال شتوت اے تے اوہ وی جیہڑا نا، اوہنوں سیک پین دی وجہ توں وی سڑ گیا۔ تے اگے چلدے چلیے تے ماشاءاللہ بہت ہی پیارا جیہڑا اے اوہ کم ایتھے موجود اے۔ ایتھے جی ناظرین، کوئی 4-5 کلے دا فاصلہ طے کر کے اسی اگلے ڈیرے تے گئے ساں تے اسی اپنا موٹر سائیکل جیہڑا اے اوہ ایتھے پچھے جتھے تک جا سکدا سی، اوتھوں تک ہی لگائے آں، اوتھے کھڑا کیتا سی۔ ایتھے وی بڑی سنگھنی چھاں اے، موٹر لگی اے، ایتھے وی جامنو دا وی درخت اے، امب وی نیں، امرود وی نیں۔ بڑا خوبصورت ماحول اے۔ جان نوں دل تے نہیں کردا، لیکن ایہہ وے کہ واقعی جیہنوں آکھدے نیں کہ پنڈ دے وچ امن شانتی اے، اوہ کم اے۔ تے امید کرنا کہ اج دا ولاگ تہانوں پسند آوے گا۔ پسند آیا تے شیئر کریا جے، لائک کریا جے دوست، تے اس چینل نوں سبسکرائب کریا جے، بیل آئیکن وی دبایا جے، تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ اج دے ولاگ دا ایتھے اختتام کرنے آں۔ بریک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔